بالکل ملدا تھوڑا نے میرے نال کدی رسیا نہیں تیری آس تے جندا وطن آیا دل ٹوٹے کر چھڑ جائے معذور غریب دی زندگی بارے ساڈے بارے سوچیا نہیں ادائے میں یار شریک یا لایا اوے پرویز نو سات گت جائے بدلے چھائے نی اویا کے ویکھتا سی دکھاں بڑے رنگ لائے ہوئے دوستان دا فرمائشی گیت آئے بہو کر دین دی دے چھلے یار کھڑی گئے نی بابا بہو کر دین دی دے او چھلے یار کھڑی گئے نی آئے جنا نال یساں لائیاں او جم دے لٹی گئے نی جنا نال یساں لائیاں او جم دے لٹی گئے نی مہربانی جناب ساڈے بھائی کیسر مہربانی آیا ڈولا کج کھا لائے بابا آیا ڈھولا کچھ کھا لائے جڑے کنگن پوائے نی لا لائے جڑے کنگن پوائے نی تو لا لائے بہو کر دین دی دے چھلے یار کھڑی گئے نی آئے جنا پچھے اسی رول گئے او اگا پر نی گئے نی بابا شکاوا لکڑ چری ویچا کھان ویندا اے جندی ذات قریب اے اے میرے ڈھولے دے نارانو کتیاں گلاں بنایا اے جانو کتیاں گلاں بنایا اے جانو بہو کر دین دی دے چھلے یار کھڑی گئے نی آئے جنا نال یساں لائیاں او وگا پر نی گئے نی بابا مہربانی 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 خان صاحب جناب قیصر بلوچ مہربانی مائیا پیش کرنا جناب بھائی ساڈے قیصر بلوچ تانلا جناب انہاں دی نظر تے مائیا ایا گنیاں دے جو سوندل او پہلے بندے میٹھے لگ دین پیچھے غیر محسوس ہو چن چڑیا تکا میں کھلو کے آشکا چن چڑیا تکا میں کھلو کے دکھی عرض کریں دے آئے روکے دکھی عرض کریں دے نی روکے بہو کر دین دی دے چھلے یار کھڑی گئے نی آئے جنا نال یساں لائیاں او جم دے لٹی گئے نی
مهرباني.